الحمد للہ الحمد للہ صاحب تاج والمعراج صاحب تاج والمعراج والبراق والعلم وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم وقال النبي صلى الله تعالى عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين صدقت يا رب العالمین ہر چیز پہ غالب ذات خدا دی جڑے منے دے ہو بولو بھائی ہر چیز پہ غالب ذات خدا دی تے تینوں بندیا سمجھنا نمرود جائے بے ایمانانو تے رب مچھرا تو مرواوے تے زکریا جائے پیغمبر نو تے رب آرے ہیت چراوے او خالق مالک ہر شہدہ جیڑا چڑیا تو باز مراوے او خالق مالک ہر شہدہ جیڑا چڑیا تو باز مراوے ارے محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی جڑے جڑے بندے تے آئیے ذرا اچھی بولو بھائی محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی ارے زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں تو
کمر کی چاندنی بھی قدموں پہ ہونے کو نثار آئی۔ اور مٹیلا والو توجہ چاہواں گا میرا جملہ ضائع نہیں کرنا۔ بابا جملہ پڑھدا پیا کسے پوچھیا عید دے چن کولوں، کسے پوچھیا عید دے چن کولوں، تے کسے تینوں وی عید کرائی ہے۔ کسے پوچھیا عید دے چن کولوں، او کسے تینوں وی عید کرائی آئی۔ اس آکھیا میری زندگی وچ ایک ایہو جئی رات وی آئی۔ اس ملک عرب دی دھرتی تے ایک سونے انگلا ہلائی آئی۔ او دی انگل دے راز اشارے تے میں ٹوٹ کے عید منائی آئی۔ اور مٹیلا والوں میں توڑے جاگن ویکھنا چاہنا، میں کہ پیا پڑھدا ذرا توجہ کہ جڑا حق نہیں مندا حیدر نو، نانا بیمار عقیدے دا بندہ نہ بولے، جڑا حیدر نو مندا ہاتھ چاہ کے بولے۔ او جڑا حق نہیں مندا حیدر نو، ایمان یقین تے نہیں آیا، عثمان دے شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا۔ تے جڑا راز عمر دا منکر ہے او بشر جبین تے نہیں آیا۔ صدیق دا سچ مشکور کہتا وقت سچ زمین تے نہیں آیا۔ ارے معراج دا دھم تھامہا پورا دا چرچا آمہا، جبریل ہاتھ غلامہا بلغ العلا بکمالہی۔ ارے دھوما پیا فلکان دے وچ آیا گیا جو پلکان دے وچ کشفت ذات جمالہی۔ جہرا جو سیدے تر گیا، جہرا گیا او تر گیا، پرجوش سکھدا مر گیا، حسنت جمیع خصالہی۔ ابو جہل وے اٹھ ککرے پا اے عربی اے ڈسا کنکر ہتھاں وچ بول پے صلو علیہ وآلہ۔ آمنہ دے چند دی ذات تے اتنی محبت نال تے بابا صوفی عقیدت نال درود پاک پڑھو کہ اسا اتھا درود پڑھ دے پئے، فرشتے ساڑا درود لے کے حضور دے دربار وچ پہنچ دے پئے، تے ساڑا نبی ساڑا درود آپ سندا پیا ہے۔ یہ وج کے سونے دے روزے تے تلاوت کروں چاہ جنہ دا اے عقیدہ ہے، ذرا بلند آواز نال آقا دی ذات تے درود شریف تلاوت فرماؤ۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی۔ احباب ذی قدر، پہلی مرتبہ مٹیلا دی سرزمین تے حضرات علماء کرام اور اکابرین دی سرپرستی دے اندر عزیزم برادرم بھائی محمد عرفان صاحب اور عزیزم امیر محترم شیر محمد صاحب دی پرخلوص دعوت دے پہلی مرتبہ تسا روشن ضمیر مسلمانہ دی زیارت دا مالک نے موقع عطا فرمائے۔ یقیناً میرے تو بہت بڑے علمی شخصیات منبر تے تشریف فرمانے، انہاں بزرگاں دے سامنے میری حیثیت ہے کہ ہٹھلا پتر جو آردہ نہ کم دا نہ کاردہ، لیکن یہ اعلیٰ ظرف ہی ہے تسا لوگوں دی جو میں ممبر تے بھی آئے اور تسی تھوڑا جیا میرے نال توجہ رکھو گے، محبت کرو گے تو میں کچھ دیر تہاڈے نال گفتگو کر جاواں گا۔ مالک کائنات قرآن و سنت دی روشنی وچ گفتگو کرن دی اور تسا احباب نو محبت نال سماعت کرن دی مولا توفیق عطا فرمائے۔ اچھی آنکھو چاہامی احباب دی قدر میں جٹ جیا بندہ تے چند ایک دیہاتی جائے
انداز تواڈے نال طالب علمی دے انداز وچ گفتگو کرنی ہے. اللہ فرماندے جبریل جی مولا میں تھوڑا روح تے لائیو چا اے جڑے بندے تھوڑے کاوڑے بیٹھے ہو مسکرا کے سبحان اللہ سناؤ چا. کچھ بندے مٹھے تے واٹ لئی بیٹھے نو لا کے سبحان اللہ چا کون. مسافر آدمی آچھے 5-6 گھنٹے دا سفر کیتے بابا تواڈی مسکراہٹ نال میرا دل وڈا ہو جائے گا ایک بار ور کہہ دیو سبحان اللہ. اللہ فرماندے جبریل جی مولا فرمایا کام نہیں کردا. مولا نوکر دا کام ہی نوکری ہوندا ہے. تھوڑا بولو یار سبحان اللہ. نوکر دا کام بولو نوکری ہوندا ہے. مولا کی حکم ہے؟ اللہ فرماندے جا میرے ابراہیم خلیل اللہ نو کہے کہ اللہ چاہندا ہے تسی دنیا تے میرا گھر بڑھاؤ. میں اس عنوان دا انتخاب کیتے جلے توڑا بندہ خدا دا گھر ویکھیے جڑے بندے خدا دے گھر دے وچ بیٹھی ہو ذرا سبحان اللہ کو. جناب جبریل امین دروازے خلیل اللہ دے آگئے عرض کر دیں اللہ دے نبی رب چاہوں دے دنیا تے میرا گھر بڑا میرا مبلغانہ خطیبانہ ذوق آکھ دے. حضرت ابراہیم نے کہا اسی جبریل میں اللہ دا نبی ہاں اٹ وٹے پتھر جوڑنا نبیاں دا کام تا نہیں ہوندہ مستریاں دا کام ہوندہ ہے. تھوڑا بولو یار اے اٹ وٹے لنٹر اے پانا مستریاں دا کام ہوندہ ہے. آواز آئی میرا خلیل شروع کرنا تیرا کام ہے مہارت دیونا ساڑا کام ہے. اللہ کرے بولو یار. انہاں بچیاں نو تے کہے ہوئے گا کاری عرفان صاحب نے بھی مولوی سڑے ہیں تے تجھے سبحان اللہ کہنی ہے پر اے بابے بولو جنہاں دے آخری کیارے نو پانی لگا ہے ذرا توجہ. اللہ دے پیغمبر نے اللہ دا گھر شروع کر دیتا. بابا جی دیوارہ کھڑیاں ہو گئیاں چھت پہ گئی. بولو بولو چھت پہ گئی پرنالا لگ گیا. تے مٹیلے آلیو جدو کسے بلڈنگ دا پرنالا لگ جائے تے مستری پرنالے تے بے کے کی منگ دے جیندہ رہنے اس دیتی ہوئی جیڑے پچائی ودی ہو مٹھا تے جنہ دیتیاں مستری نو ذرا اچھی سبحان اللہ. کیشا منگ دے مٹھیائی منگ دے مبارک منگ دے. اللہ دے خلیل کہندے نے مولا مبارک چاہی دی. اللہ فرماندے نے مانگ سونا تو منگ دا سونا لگ دے اسد دیندے سونے لگ دے ہیں. خلیل تو سا منگنا لے ہو اسی دیوانا لے ہیں نا جیڑا رب نو دیوان والا سمجھتا اچھی بولے. اللہ دے پیغمبر حضرت ابراہیم خلیل اللہ نے بیت اللہ دے دروازے دے ہاتھ چالے اللہ اللہ باپ دعا پہ کر دے بیٹا آمین پہ آکھ دے. مبارک منگی جا رہی ہے علماء دی اجازت نال ذرا تونوں قرآن دے سمندر دے اندر ہوتا لواوا. اللہ دے خلیل آکھ دے ربنا ابراہیم دعوت فکر دے رہے او مٹیلا دے دیوبندیوں مٹیلا دے بریلویوں اہل حدیثوں سن لیو جدن بھی منگن دا ٹائم آوے اور کسے ایرے غیرے دے در تے نہیں جاونا. میں اللہ دا خلیل کانو پیغام پیا دینا ربنا جدن بھی منگنا ہے تے کہیں دے کھولو منگنا ہے بھائی. جڑا جڑا اللہ کھولو منگ دے او بندہ اچھی بولے کہیں دے کھولو منگنے ربنا رب کھولو منگنے. اللہ دے خلیل منگ کے قاری عرفان صاحب کیڑا پیغام دے رہے نے تو منگ اس دے در تو جیڑا ہر کئی نو دے دے. تو منگ اس دے در تو جیڑا ہر کئی نو دے دے. ایک ہو کے دنیا وسے دے دیو تے رنگا اور کوئی اگر اس جیا کوئی ہے تا ہاتھ تلے جو اس دیا داتا اور کوئی نہیں اس جیا
مشکل کشا اور کوئی نہیں، اس سے حاجت روا اور کوئی نہیں، بس دو میں ہاتھ چاہ کے بولنے تو مگر سوچے در تو جیڑا ہر کئی نو دے نئے وہ کہو کہ دنیا با سیدہ تیو تیرنگا اور کوئی نہیں، اور کوئی نہیں، او بیا اور کوئی نہیں۔ اور کال والے عمران سونڈ والے بھائی میرے جملے پہ داد بیونی ہے، اور جنہیں دی منگی وے سونا اوہ دی چا دینا ہے۔ نانا اچھی بولو، بیمار عقیدے دا مالک نہیں چاہیدہ، توحیدی بندہ اچھا بولے، اور جنہیں دی منگی وے سونا اوہ دی چا دینا ہے۔ او تلج پال نظر ہر تے رکھنا ہے، پتھر چلو دی چا پوچھے دے دیو تے رنگا۔ بسترے ناڑ دے وطنوں پھر پڑھنا، اور جیویں دی منگی وے سونا اویں دی چا دینا ہے۔ او تلج پال نظر ہر تے رکھنا ہے، پتھر چلو دی چا پوچھے دے دیو تے رنگا اور کوئی نہیں، اور کوئی نہیں، او بیا اور کوئی نہیں۔ اے مٹی لگ جوانوں اولاد دیون والا کون ہے؟ نانا اچھی بولو یار، پتر دیون والا کون ہے؟ دھیاں دیون والا کون ہے؟ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ بگڑیاں بڑھار والا کون ہے؟ مختار کل کون ہے؟ عالم الغیب کون ہے؟ پردے دی اوٹج سنن والا کون ہے؟ غیب دیا خبریں جانن والا کون ہے؟ میریاں بگڑیاں بڑھاون والا کون ہے؟ جاتے حاضر تے ناظر کون ہے؟ او میاں سونا اللہ دا پیغمبر آدھے ربنا وبعث فیہم رسولا، اللہ مت دا گھر بڑھا دیتا ہے، میں بیت اللہ بڑھا دیتا ہے، میں کعبۃ اللہ بڑھا دیتا ہے، میں مدرسہ بڑھا دیتا ہے، میں مسجد بڑھا دیتی ہے۔ اللہ میں نو ای مسجد دا امام چاہیے، میں نو ای مسجد دا خطیب چاہیے، میں نو ای مسجد دا مدرس چاہیے، میں ای مسجد نو آباد کرن والا چاہیے۔ او چاچا صوفی فلاوی میں پھر ایک جملہ پڑھ دیا، اللہ اکبر کبیرہ، تسی مٹیلے دے اندر مسجد بڑھاؤ، مولانا عبد الرحمن صاحب کو چلے جاؤ، حضرت سی مسجد بڑھائیے، سنو مسجد خطیب چاہیے، مولانا عبد الرحمن صاحب پوچھڑ گئے، اے میاں تنو امام عالم چاہیے یا امام حافظ چاہیے یا امام مفتی چاہیے یا امام شیخ الحدیث چاہیے؟ اللہ اکبر کبیرہ، جدو حضرت ابراہیم نے بیت اللہ دا امام منگے، اللہ کریم فرما دینے او میرا خلیل اے تدسنا تجھ تنو امام چاہیے تکے ہو جیاوے، فرمایا آیات کا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ۔ اللہ اکبر کبیرہ، آیت مفہوم چپڑا، اللہ دے خلیل آکھیا اسی ربا ایہو جیا امام دے جڑا ابو بکر دے دل دی زمین تے قرآن دیا ایتاں دا پانی لائے، ابو بکر تے صداقت دے پھل لگ جاویں، جڑا منے نظر اچھا بولے سی یار اللہ ایہو جیا امام دے جڑا عمر دے دل تے قرآن پڑھے، اللہ عدالت دے پھل لگ جاویں، جڑا عثمان دے دل تے قرآن پڑھے، ربا وقت جناب والا حیا دے پھل لگ جاویں، ایہو جیا امام دے جڑا علی کو قرآن پڑھاوے کہ علی ہے کرے کرار بڑھ جاوے،
मने दे मक्का होर तेरे बाबे नू मने दे साडा तां अकीदा है अली अली जेड़े मने दे बोले अली अली हक दा वली शेर जली सुनिया दा पीर सहाबा दा वजीर अली तो सोने मुहम्मद दी तस्वीर खत्मे नबुव्वत जिंदाबाद सहाबा जिंदाबाद सहाबा जिंदाबाद हयातुन नबी जिंदाबाद अली मुआविया जिंदाबाद अली मुआविया जिंदाबाद जे थोड़े दामन सुभान अल्लाह है तब बोलो शरीका ले आए बंदे आते ने अली नु नहीं मनेंदे ते मैं कैमरा मैन नु आसा भी कैमरा घुमावे मैं वेखां केड़े केड़े मथे ते वट आंदा जिक्र अली सुन के जेड़ा ठरदा पिया जरा ऊंची बोला है अल्लाह अल्लाह ने आख्या बाबा साडा की दे अली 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 नो बोतरा बाथन अली नो लाजवाब बाथन अली दे नाल हुब रखना नबी वाले सवा बाथन अली दस्तार वलियां दे अली किरदार नबियां दा अली वहदत दे गुलशन दा गुलाबा खाता ठीक है अली सारे सहाबा चो नवाबा खाता ठीक है लेकिन याद रख लो मटी ले आलियो असा सुन्नी बड़ा सोना अकीदा रखदे हैं असा अली नु अली मंदे असा नबी नु नबी मंदे ते असी खुदा नु खुदा मंदे मेरे बोले यार मुश्किल कुशा कौन अली नैया को खुदा मुश्किल कुशा कौन सिर्फ अल्लाह अल्लाह अकबर मेरे अकाबिर मौजूद हैं उलमा मौजूद हैं असलाफ मौजूद हैं मक्का बाबा मुश्किल कुशा ओ नहीं हुंदा जिस पे मुश्किल आवे मुश्किल कुशा कल्ला अल्लाह जेड़ा आदम दे मुश्किल कुशाए जेड़ा इब्राहिम दे मुश्किल कुशाए जेड़ा मूसा कलीम दे मुश्किल कुशाए लेकिन बाबा अली अली ता मैं वना पढ़दा ओ साडा रहबर ते मुर्शिद प्यारा अली नु सरदार मन लाए और जेड़ा अली नु सरदार मने दे ऐथू बिचाले च मैं बन्ना का देंदा पिया एक क्यारा ए पे बैठाए जेड़ा आप सरदारे हाथ तले कहंदा अली सरदारे मेरे नाल गवाही दे के बोलना है ओ साडा रहबर ओ साडा रहबर ते मुर्शिद प्यारा अली नो सरदार मन लाए ओए मल अली मुर्तज़ादा दुआरा अली नो सरदार मन लाए ते पड़या बाचुक मान नबीदा नीवे पढ़दे पे यार असा मने ने असा ओनो भी मने ने जिस जवान कली कली जमान जमान कली कली बाबा सब बड़े फराख दिल हैं वलोवी तवज्जो कर में असा ओनो ही मने तवज्जो करे असा ओनो सुफसा में तवज्जो करो इनु छोड़ो असा ओनो भी मनदे हैं जिस जवानी च नबी दा कलमा पढ़िया सुभान अल्लाह बोलो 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 जड़ा मनेंदा बोलो सुभान अल्लाह असा ओनु ही मनदे हैं जिस बचपन च मोहम्मद दा कलमा पढ़िया लोग आदन फारूकी अली हो आई सिद्दीक हो आई मैं आख्या सुन सिद्दीक होए जेड़ा नबी दे बचपन दा बेली सिद्दीक होए जेड़े मुस्तफा दी जवानी दा बेली अबू बकर होए जेड़े नबी दे हिजरत दा बेली अबू बकर होए जेड़े नबी दे गार दा बेली अबू बकर होवे ये न यकीन आवी ताज भी नबी दे मजार दा बेली सिर्फ नबी दा बेली नहीं अबू बकर अली दा यार है बोलना पमसी अबू बकर अली दा यार है उलमा मौजूद हैं हजरत अली पाक दा भिराए ना जनाब जाफर तैयार है आप गज़वे मुत्ता दे अंदर शहीद होए जेवले हजरत अली पाक दा भिरा शहीद होए
آپ دی بھرجائی اسماء بنت امیس بیوہ ہوئیے مٹیالے والو مٹیلہ والو حضرت اسماء بنت امیس دا نکاح خود میرے پیر علی ابو بکر صدیق نال کی سبحان اللہ اجے تھوڑی سبحان اللہ نہیں آئی صدیق تے علی دے پیار دے خیش مندو اچھی بولو توجہ کر گل تے مکی نہیں جدو میرے پیر ابو بکر صدیق دی وفات تھئیے اس اسماء بنت امیس نال خود پیر علی نکاح کیتا ہے اور اتھائی گل نہیں مکی جدن اسماء بنت امیس نال میرے پیر علی نکاح کیتا ہے اسماء بنت امیس دی جھولیے چک بچہ ہے جیڑا پوتر تا ابو بکر جائے نام محمد بن ابو بکر ہے خون تا صدیق دے لیکن پلدہ میرے پیر علی دے کر رہی ہے مٹیلے آلے ہو میں نے اچھی آواز نال دسو جیڑا صدیق دا پتر گھر ودا پلین دے انہوں صدیق نال پیارے یا وچارے مٹھا بلین دے ہو پیارا نہیں گلنا تا ہر کوئی سن دے بابا میں تاں تو آدھا پیاں اے دسو اتھا پیارے یا وچارے تھوڑا جی اور اچھا بولو کان ہون تک نہیں سنیا کہ علی تے صدیق پیارے وہ تسا اچھی بولو تاکہ وہ بھی سن لوے اللہ کرے وہ تالے لہ ونجن اتھائی گل نہیں مکی بابا ذرا توجہ تے دھیان کر جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو دا بیٹے نا جناب عبد الرحمن جناب عبد الرحمن شادی کر جائے اللہ جناب عبد الرحمن ابن ابو بکر نو پتر دین دے تھی دین دے نا رکھ دینے اسماء توجہ کر جناب ابو بکر صدیق دا بیٹا محمد بن ابو بکر شادی کر جائے اللہ پتر دین دے نا رکھ دینے قاسم ایک قاسم ابو بکر دا پوترے اسماء ابو بکر دی پوتری ہے ذرا میرے وقت توجہ تے دھیان کر جناب قاسم محمد بن ابو بکر دا پوترے جناب اسماء جناب عبد الرحمن ابن ابو بکر دی بیٹی ہے آؤ آؤ سلہ سرگوتھا والو میرا جملہ ضائع نہ کرائے جناب قاسم تے اسماء دا نکاح ہون دے اللہ انہوں بیٹی دین دے نہ فروا رکھ دین دوسری طرف جناب فروا ابو بکر دی پڑپوتی لگ دیئے گل یاد رکھی اور گل یاد رکھی سرگوتھا والے گل یاد رکھی دوسری جانب میرا پیر علی شادی کر دے اللہ پتر دین دے نا نواب کربلا حسین ابن علی رکھ دین جناب حسین ابن علی ایران دی شہزادی شہر بانو نال نکاح کر دے اللہ پتر دین دے نا زین العابدین رکھ دین جناب زین العابدین علی دا پوترا شادی کر دے اللہ پتر دین دے نا امام باقر رکھ دین امام باقر توجہ کر امام باقر دا نکاح امام باقر علی دا پر پوتے تے فروا صدیق دی پر پوتی ہے جناب فروا جناب فروا جناب امام باقر دے نکاح چاند دیئے اللہ اس جوڑی نو پوتر دین دے تے بچے دنا جعفر صادق رکھیا جان دے پوچھیا گیا امام جعفر صادق کو لو سائیں توڑا ناتا جعفر تو انہوں صادق کیوں آکھ دین سرگوتھا والو اگر جملہ پچا گئے جاگتائی تک لے جاسا جعفر صادق آکھ دینے شان میرے نان کے صدیق والن کہ میرے داد کے علی والن تکبیر شان صحابہ شان سیدنا صدیق اکبر شان سیدنا فاروق اعظم شان سیدنا عثمان غنی شان سیدنا علی مرتضی شان سیدنا امیر معاویہ کربلا کے شاہ حسین کربلا کے شاہ حسین مٹیلا والو جے تسی نہیں بولنا نہ تے آدم بھئی کوڑے روان نالو چوپ چنگی ہوندی ہے لگاتا تھا تو جب نارا وہ خیبر توڑ دیتا تھا وہ حکم دیتا تھا دریا کو تو رستہ چھوڑ دیتا تھا جڑا علی دا نوکر ہے نا اون بندہ نعرہ لائے ذرا لوک جو لامڑ دا حق کے نعرہ تکبیر شان رسالت عظمت صدیق اکبر
جو نہیں ذرا زور لاؤ مینوں اے دسو علی تے صدیق وچ اے پیار ہے یا وچار ہے؟ اور اچھی بولو خدا دی قسم ہے، خدا دی قسم ہے، قاری عرفان صاحب علماء موجود ہیں، اسا صدیق نو تاں منے، توجہ کر، اسا صدیق نو تاں منے جو نبی آخری وقت بسترہ علالت تے موجود نبی دی مسجد اذان ہوئی، سبحان اللہ، بولے سو یار سبحان اللہ، نبی دی مسجد نماز دا ٹائم ہویا ہے پر امام نہیں آیا، نماز دا ٹائم ہو گیا ہے پر امام بولو امام نہیں آیا، صحابہ عرض کر دن سونا نماز دا وقت ہو گیا ہے، سونیا نماز دا وقت ہو گیا ہے، آقا فرما دن مرو ابا بکر فل یصلی بالناس، ابو بکر نو کہو نماز پڑھائے، بابا میں نہیں دیتا، تسی بولنا نہیں تے میں تقریر نہیں کرنی بابا، میرا مزاج ہے، خودے اگلے کوڑ مرین دن بندے دو میں آج چائی بیٹھے نہ ساڑھے کل سودا ہی کھرا ہے موڑی نہیں بے بولیں دن، مرو ابا بکر فل یصلی بالناس، بابا مصلی ابو بکر نو میں نہیں دیتا، مصلی ابو بکر نو مصطفیٰ دیتا ہے، میں جاتا مصلی ابو بکر نو اس ذات دیتا ہے جڑی ذات معصوم دل خدا ہے جس کل کدی گناہ ہوندا، بولو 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 بولو، اس ذات میں مصلی دیتا ہے، منبر ابو بکر نو، یہ تو سبحان اللہ کہے تے جملہ کہہ دیں، یہ جو نہیں ذرا اچھی سبحان اللہ کہیں، توجہ کر، اتھے مصلی نانے دیتا ہے، اسا صدیق نو تاہمنے آئے، اتھے کوفہ دی جامعہ مسجد، کوفہ دی جامعہ مسجد ایک اور امیر شام سیدنا امیر معاویہ شام چو چلے، امیر شام کوفہ جی داخل ہوئے، امیر شام علی دی مسجد جی داخل ہوئے، امیر شام جلے علی دے پترا منبر تے بہایا ہے، امیر شام مصلی تو اٹھے آئے امیر المومنین، تسی سمجھے نہیں بابا، تسی نہیں سمجھے، اتھے امیر المومنین نانے بڑا ہے، اتھے امیر المومنین نواسے بڑا ہے، اسفون تامنے نبی منوائے، بولو یار بولو اسینو تامنے کہ اے دے پچھے نواب کربلا دے پاپے بھی دیئے، انو تامنے جو دے پچھے حسن و حسین میں نہیں دیئے، بولو جنہوں عقیدہ سمجھ آجا، میں بڑا دور چلا گیا، میرا سفر بہت اور سی، ذرا سبحان اللہ کو، علی دے نو کرو بولو، ساڈا رہبر تے مرشد پیارا علی نو سردار من لائے، او مولا علی مرتضیٰ دوارا علی نو سردار من لائے، او پڑیا بالا چو کلمہ نبی دا تے بڑیا شوہر محمد دی تھی دا، او شان ملیا نبی تو ہے پارا علی نو سردار من لائے، اور حضرت صوفی صاحب جملہ سناوا میرے بزرگ قاسم ننوتری تو لے کے علامہ عبد الستار دوسری تک، حاجی عبد الوہاب تو لے کے علامہ حق نواز چھنگوی تک، علامہ حق نواز تو لے کے قائد جمعیت مولانا فضل الرحمن تک، میرے اکابر دا عقیدہ، میرے
اسلاف دا عقیدہ میرے بزرگاں دا عقیدہ او جیڑا ہو سی علی کولوں دورے او جیڑا ہو سی علی کولوں دورے اونوں مل سی کدی نہ حضورے او تھی قسمت دے وچ ہے خسارا علی نو سردار من لائے اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم دعا پہ کر دینے بابا میرا سفر بڑا لمبا ہے اللہ کریم فرما دینے ابراہیم میرے کلو او مگ لے جو میں نو اپنے ذات دی قسم ہے اگر میں محمد نہ بڑھیں گا میں کہنا تا کچھ نہ بڑھیں گا اے مدینہ والو ذرا توجہ کر لیے اللہ اکبر اے مکہ المکرمہ دی دھرتی ہے اے نبی جے مکہ چ آیا ہے تے مکہ مکرمہ بن گیا ہے اے نبی مدینے چ آیا ہے مدینہ منورہ بن گیا ہے اے نبی احد وچ گیا ہے احد قرآن بن گیا ہے اے نبی خندق وچ گیا ہے خندق قرآن بن گیا ہے اج لوگ آتے ہیں اے نبی دا میلاد نہیں مننے میں آکھیا آ بابا میں تینوں دساں اے نبی سیدہ آمنہ دے بطن اطہر دے اندر آئے اما جان فرما دیا نے اللہ دی قسم میں مکے دے کھو تو پانی بھرن ونجا عورتاں ڈول نان چھکے دیا عورتاں پانی نان بھرے دیا میرے چہرے دا دیدار کر دیا میں کیوں مکے دیا عورتاں تساں پانی نیوے بھر دیا کہنے لگیا آمنہ جدن دی مکے پر نہیں کے آئی ہیں بھیڑے جو نکل دیے تیرے ہر ہر قدم تے خون دا پانی اتے آمنا شروع ہو گئی لے اے مدینہ دے جوانوں اے نبی اجے دنیا تے آیا نہیں چرچے کائنات وچ عام ہو گئے حضرت آمنہ فرما دیا نے میں پہاڑاں دے اندر چل دیا پتھر میرے پیراں تلے موم ہو جاندے نے اما آمنہ فرما دیا نے میں بکریاں چران ونیاں لوگ دیا بکریاں انہاں دے اگے چل دیا نے لیکن میریاں بکریاں میرے پچھو چل دیا نے میں اگے لاون دی کوشش کر دیا لیکن بول کے کہہ دیا نے آمنہ سانو مار نہیں اسا تیری عزت کرنی ہے تو جو محمد مصطفیٰ دی ماں بن گئی ہے آؤ مٹیلا دے جوانوں تڑپ جاؤ گے میرے اگلے جملے تے میرے نبی دی ولادت دا ٹائم آ گیا اچھا یار تیری زبان وچ آکھا میرے نبی دے میلاد دا ٹائم آ گیا نا نظر بولو کچھ بھی نہیں ہوتا اسا نبی دے میلاد نو مندے آئے اور میلاد دا معنی پیدا ہونا دا معنی بولو بولو جڑا پیدا ہوئے بولو یار جڑا پیدا ہوئے او جنس انسان وچوں آندے اے اج تک کدی کوئی کسے سنیا ہوئے جو جبریل دی فلانی تاریخ نو میلاد ہوئے نانا میاں تے مڑ کہندا ہے فوراً کہندا ہے فاروقی صاحب تسی تے گستاخ ہوئے نا تساں بھی بشر تے نبی بھی بشر میں آکھیا نا بابا میں بشر لیکن میرا نبی اولو العظم بشر ہے میں بشر میں پتر نو سڑ مارا میرے سڑ دا جواب نہیں دینا میرا محمد درختن اشارہ کرے زمین چیر کے محمد دے قدمہ دا استقبال کر دے نظر آنے نے اے بابا میں بشر مینو پسینہ آوے بدبو آندی ہے تے میرے محمد نو پسینہ آوے خوشبو آندی ہے بابا سن یار میں کون تے میرا مصطفیٰ کون سن یار اگر جملہ پسند آوے سبحان اللہ کہ جملہ پڑھنا میرے نبی دے میلاد دا ٹائم آیا ہے میرے نبی دی آمد دا ٹائم آیا ہے رات چاندی ہے نبی دی ولادت نبی دا میلاد میرے اندر ہوئے دن چاندہ ہے نبی دی ولادت نبی دا میلاد میرے اندر ہوئے اللہ فرما دے نے رات تو بھی ناراض نہیں ہونا تے دن تو بھی ناراض بولو مولا ہونا کی ہے ایک وقت ہی ہونا ہے نا یا رات ہو سی تے یا عمران بھائی ہو سی کی
اللہ فرماتے ہیں ربیع الاول دا مہینہ سی اگر کوئی بریلوی مولوی ہے وہ دی تحقیق دے مطابق 12 سی بھائی میں چونکہ ہومیوپیتھک آدمی ہاں میں کسی کو تکلیف نہیں دیندا سبحان اللہ کو تے یہ کوئی گل لڑن والی نہیں علماء تشریف فرما نے دیوبندی علماء دی تحقیق دے مطابق 8 یا 9 سی سبحان اللہ پیر عبدالقادر جیلانی یاریاں لے پیر دی تحقیق دے مطابق 10 محرم ہو سی سبحان اللہ بابا کوئی لڑائی دی گل ہے بابا کوئی جھگڑے دی گل ہے حضور 8 نو آئے حضور 9 نو آئے حضور 12 نو آئے یا حضور 10 محرم نو آئے گل تو اتنی ہے کہ مصطفیٰ آیا سبحان اللہ جنہوں اس گل تو اتفاق ہے سبحان اللہ بھائی یہ کوئی گل لڑائیاں نہیں ہے اس گل تے کوئی جھگڑا مسلک گروہ بندی بنان دی لوڑ ہے گل تے یہ ہے کہ حضور آ گئے جنہوں دا اتفاق ہے بولو میرے مصطفیٰ آ گئے توجہ کر میرے مصطفیٰ دنیا تے آ گئے تاں کر کے میں ودا تھا اوے آج سارے زمانے دا شاہ آ گیا نا بابا میرے نال بولنا پے گا کون آ گیا میں نہیں آکھیا جو عمران دا نعرہ لاؤ میں نہیں آکھیا جو سرداری دا نعرہ لاؤ بابا میں اے بھی نہیں آکھیا جو تنو گرین ٹریکٹر مل دے پین تسی باجی مریم دا نعرہ لاؤ میں آکھیا جو مصطفیٰ آ گیا بڑھے جوان حیاتی مماتی اولے پہلے سارے بولو آج سارے زمانے دا نا جن خوشی ہوئی ہے بھائی آج سارے زمانے دا شاہ گیا آج سارے زمانے دا شاہ گیا آیا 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 حبیب خدا آ گیا آج سارے زمانے دا شاہ آ گیا کم کم نور دے جگمگاون لگے او کم کم نور دے جگمگاون لگے عرش فرشا والے نغمے گاون لگے باغ جنت نوی مسکرا گیا آیا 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 شان محمد مصطفیٰ شان صحابہ محمد صحابہ محمد قرآن جدو میرا محبوب دنیا تے آ گیا روایات دے اندر آندا ہے حضرت جی میں ادھر دیکھو بابا جی میں تھوڑی زیارت کر رہا ہاں علامہ صاحب ذرا میں ادھر تکو میرا نبی جدو دنیا تے آ گیا نا میرے نبی دی دائی دوڑ دی نبی دے دادے کو لا گئی سردار مکہ اور صوفی چاچا میں ادھر دیکھو زندگی ہوئی زندگی وے ذرا میرے نال تارا ملا اللہ تیرے جلدے موتی تو بچائے اللہ اکبر کبیرہ میرے نبی دی جناب والا دائی دوڑ دی آ گئی کہنے لگی سردار مکہ مبارکہ ہونی اللہ نے تیرے عبداللہ کی جھوک آباد کر دیتی ہے اللہ نے تیروں پوترا عطا فرما دیتا ہے بابا چیکر بن کے نہیں نبی دے نوکر بن کے بولو یرا اللہ اکبر چیکرہ نال میں خود مکلمہ گا جڑے نوکر بن کے آئے ذرا اچھی اللہ اکبر کبیرہ اللہ اکبر میرے نبی دا دادا کہنے لگا دس میرا پوترا کے ہو جائے کہنے لگی وے سردار مکہ میں نو تائن لگ دے تیرے پوترے نو اللہ نے ان بڑھایا ہے کیوئی تیرا پوترا آدھا گیا ہے جنہیں محمد آدھا گیا ہے اللہ انہیں بڑھائندہ گیا ہے میں نو تائن لگ دے تیرے پوترے نے آکھیا ہوئے گا ربا میں نو ہاتھ اے جائے دے اگر غار سور چونیا ابو بکر صدیق نو کالا ڈنگ مارے میں لو آب کہن لاما ابو بکر دے زہر دے اثر ختم ہو جائے اللہ اے لب میں علی دی اکھ دلاما شفا مل جاوے ابو کو حافظ دی دھنیا پسنیاں تلاما تے ربا شفا مل جاوے اللہ اکبر حضرت جابر دے پکے کھان چپاوا 1400 بندہ کھا جائے کھانا انہیں دا انہیں بچ جائے ربا میں نو ہاتھے جائے دے انہا ہتھا نال میں دودھ پاما تے حضرت ابو ہریرہ سمیت 70 صحابہ پیوانین تے پیالہ انہیں دا انہیں
دکھ دا باقی بچیا پیا ہوے اللہ اکبر کبیرہ بابا جی میرے نبی دا دادا دوڑ دا آ گیا انج میں ادھر ویکھنا ایمان تازہ ہو جائے گا انج میرے نبی دی اماں نے چاہے میرے مصطفیٰ نو دادے دی جھولی وچ پائے سبحان اللہ بول دے نیوے یار سبحان اللہ آمنہ بڑا سونے سبحان اللہ جڑے بندے ہو سبحان اللہ ہاں بابا بڑا سونے اما آمنہ فرما دینی ہو جیا بچہ میں نہیں ویکھیا عبد المطلب آکھدا اے جے میں نہیں ویکھیا دائیاں آ گئیاں کہن لگیاں اساں بھی نہیں ویکھیا اللہ فرما توجہ کر عرشاں سے جبریل تڑپ گیا آکھدا ربا اے آدھی ہے میں نہیں ویکھیا او آدھی ہے میں نہیں ویکھیا مینوں بھیج میں ون کے دساں انہاں دنیا دے بال ویکھے نے لیکن میں تے اونوں ویکھیا اے فقط آئے دیا ہونا جنوں بیٹھیاں انگلیاں کٹ بیٹھیاں اللہ اے ہو جیا تا میں بھی نہیں ویکھیا اللہ فرماندن جبریل تو کتھوں ویکھدا آمنہ کتھوں ویکھدی عبد المطلب کتھوں ویکھدا او جوانا تیری زندگی جوانی سلامت رہے میرا جملہ سن اللہ فرماندے نے حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا محمد بڑا رب قلم توڑ دیتا اللہ فرما دن تسی بیک دیتے تدا جدوں میں ہو جیا کوئی بناندا اللہ فرما دے میرے کارخانے قدرت اندر محمد جئی ہستی میں دوجھی بڑائی کوئی نہیں ہے نعرہ تکبیر تاجدار ختم نبوت شان سیدنا صدیق اکبر شان سیدنا فاروق اعظم شان سیدنا عثمان غنی شان سیدنا علی مرتضی او مٹیلا والو تھوڑا وقت ضائع نہیں کرنا چاہندا میں تھوڑا ٹائم بچانا چاہندا ان نبی دا دادا لے کے کھڑے دروازے تے دستک آ گئی آمنہ اے ذرا پھڑ لو میں پیر جاؤں پیر آ گیا پیر کھڑا ایک فارس تصویر نبی دا دادا پوچھتا ہے میاں آج نبی دروازہ کھڑکائے خیر ہے سردار مکہ معذرت میں فارس تے رہن والا تے ساڑے لوگ اگ دی پوجا کر دیں اگ ساڑا خدا ہے مشکل کشائے حاجت روائے اچانک ساڑا خدا بوجھ گئے لا ترلے کیتے نے لیکن خدا نہیں جلدا اسی سڑے اپنے مولویاں نو کہ تنوں حلوے کھوا کے تے کنے ایڈے موٹے ہو گئے تے دسو اے خدا کیوں نہیں بلدا سبحان اونا کیا ہے دنیا تے او بچہ آ کے آئے جے دے آون تے ہن اگ دی عبادت نہیں کلے رب دی عبادت ہونی تسی نہیں بول دے یار جڑے رب دی عبادت کرنا چاہندے اونچی بولو او دے آن پہ سمجھ آ گئی مٹیلا والو نبی دی آمد کا مقصد دنیا نو کفر تے شرکی جو کڑ کے ایک اللہ دے بوئے تے جھکانا ہے محمد دی آمد کا مقصد سن ناراض ہو جائے گا لیکن سن جڑا آجے بھی کئی بوئے تے جھکنا پہ آئے سمجھ لے کہ اس نبی دے میلاد دا مقصد سمجھے ہی کوئی نہیں سمجھا تھا اگلے دن میں دیکھیں موبائل تے فیا ٹریکٹر ٹائراں چو ہوا نکلی کھلی کوئی 5-7 رنگ دے جھنڈے بدے کھلے تلو لکھیا کھلا ہے پیر ٹریکٹر شاہ میرے کو موبائل چھے دکھا سکتا ان کو ہو جائے عقل دے انے جنہ ان ٹریکٹر نو اپنا پیر سمجھ لے ہے تے حاجت روا سمجھ لے ہے بابا حاجت روا کون مشکل کشا کون مشکل کشا اوے جے دے بوئے تے محمد مصطفیٰ آکے جھکائے حاجت روا ہوئے جے تے بوئے تے محمد مصطفیٰ جھکائے جی میں نے سچی ایمان دی دسو نبی کے دربار تے لے گیا امت جی یار میرے نال اختلاف نہیں کرنا میں ولیاں دا نوکراں ولیاں دے پیراں دی خاک میری اکھیں دا سرما ہے لیکن بابا ولی مان
سبحان اللہ بول کے من ولی من ولی کے من ولی ولی من ولی دی نشانی اکابر بیٹھن فرمایا ہوا وچ اڑدان ہے سمندر تے دریا تے مسلح پا کے نفل پردہ کھلے تے اگر نبی پاک دی ایک سنت دا تارے کے شیطان سمجھی ولی نہ سمجھی سبحان اللہ یہ سر حالات چا مرضی ہوئی سبحان اللہ شیطان سمجھی ولی نہیں سمجھنا ولی یہ ہوندے جتے چلن نال جتے پڑھن نال جتے انداز نال جتی رفتار و گفتار نال محمد مصطفیٰ دا نام یاد آوے تواڈے منے تا بچت تو سی ساڈے منے حضرت کایا اس آکھیا میں سونا ڈبل کرے سبحان اللہ کی کرے نا انہاں کوئی 23 تولے سونا اتھا تقریب کرے سی روڈ سلطان تو دلا حقانی ایک علاقہ اتھا بولو جناب گھڑے چپائن دم شو کردہ تے سونا کڑ کے جیبے تے چند پتھر دیاں فریٹیاں ویسٹیاں تے جڑے 3 دن نہیں کڈنا چوتھے دن ڈبل ہویا پھر سبحان اللہ نہ پیر لبیا نہ سونا لبیا ناراض ہو لگتا ہے ناراض جیڑا بندہ رب دا در چھوڑے او دے نال انجے ہوندا سر سبحان اللہ سبحان پیر مننے تمن معین الدین چشتی رو پیر مننے تمن سلطان باہو نو پیر مننے تمن عبد الستار توسوی نو ارے پیر مننے تمن رشید احمد گنگوائی نو پیر مننے تمن قاسم ننوتوی نو پیر مننے تمن حق نواز چھلوی نو اے پیر مننے تمن علامہ عبد الستار توسوی نو پیر مننے تمن گنج شکر نو اے پیر مننائی تمنا یہ سبحان اللہ کے تو دسینا کرا دسینا پیر مننائی تمانی تا شیخ پورے دے خاک وانی صاحب نو من جنہاں دے ویکھن نال مصطفیٰ یاد آندی ہے یا رب دی رحمت یاد آندی سبحان اللہ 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 بابا جی توجہ کرنی ہے میں اگے پہ چل رہا نبی دا دادا باہر آ گیا خالد سفیر کھڑے آخر لگا جناب والا کیویں آئے ہو جڑے او بچہ آ گیا ہے فرمایا او بچہ کتھا آیا ہے جڑے اس گھر دے اندر آئے نبی دا دادا کہن لگا او خالد سفیر تینوں کہہ دسیا جو بچہ اس شہر دے اندر آیا ہے کہنے لگے وے سردار مکہ مینوں اللہ دی عزت دی قسم ہے مینوں تے انج لگدا ہے جدوں اساں مکے دے شہر دے اندر داخل ہوئے سنو جناب والا درختاں دے پتیاں دی مسکراہٹ دسیا ہے سنو ریت دے ذریعہ دسیا ہے محمد مصطفیٰ احمد مجتبی اس شہر دے اندر پیدا ہو گئے نے اولے نبی دا دادا کہنے لگا او فارد سفیر اے بڑا بڑا شہر ہے اے دے اندر بہت سارے بال پیدا ہوئے سن تو میرے دروازے تے کیویں آ گیا ہے کہنے لگا بے سردار مکہ مینوں اللہ دی قسم ہے اسا تورات دے عالم ہے اسا زبور دے عالم ہے اسا انجیل دے عالم ہے جڑا تواڈے گھر دے اندر بال پیدا ہوئے او بچہ یتیم ہے نبی دا دادا کہدا یتیم ہے کہدا اما دا نام آمنے جڑے جی ہاں ماں دا نام آمنے جڑے اے دسو دادے دا نام وہابے جڑے جی بالکل نانے دا نام وہابے جڑے جی بالکل وہابے جڑے دادے دا نام عبد المطلب جی ہاں عبد المطلب آدن سردار مکہ اگر سڑیاں کلہ تسلیم کر جانے تے بات ٹھیک ہے لیکن اگر نہ مننے جدو تیرا شہزادہ اعلان نبوت کرے گا ادھے ہاتھ تے سب تو پہلے کلمہ پڑھن والا ابو قحافہ دا پتر ابو بکر صدیق ہوئے گا رضی اللہ تعالیٰ عنہ اس نے نبی دا دادا اندر آیا آنکھیں لگا بیٹی آمنہ لوگ آئے نے میرے پوترے نو بیکھڑا چاہتے نے ذرا انہوں نواز سجا غسل کرا سر میں پا اما آمنہ فرما دیا نے بابا او ہور بال ہوندے نہیں جنہوں غسل کراون دی لوڑ پندیے او ہور بال ہوندے نہیں جنہوں نماون دی لوڑ پندیے میرا محمد تنہ آکے تو کے قدرت سر میں اکھیں پا کے آئے انہیں بیکھڑے مٹی لوا لو انہیں نبی دا دادا لے کے باہر آئے نبوت چہرے چو لور دیا لیٹر نکل کے آسمان نال گلہ پیاں کر دیا نے جب مصطفیٰ دا دادا باہر لے
کے آئے انہیں ایران دے سفیر دی فارس دے سفیر دی نظر جدو میرے محمد دے چہرے پہ پئیے دیکھ کے آنکھیں لگا کہ آنکھ دے بابا جنو مزہ آوے میرے نال بول دے ونے میرے مصطفیٰ دے روح انور نو ویکھ کے پیا دے کہ کس قدر ہے بڑایا کس قدر ہے بڑایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے جڑا رب دا کھاندا ہے میرے مولا میں دعا دینا جڑا لفظ خدا دے ہاتھ چاہے چلا دا ہاتھ کدی پینے نہیں کہہ دے اگو منگے نہیں او کس قدر ہے بڑایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت اور حضرات علماء کرام میرے ای شعر میرے ایک دعوے اور اگر اور میرے اس دعوے تے میرا دعوے کہ اگر کسی بندے نو وہ دعویٰ سمجھ آ گیا مردیاں تک اس بندے دے عقیدے نو کوئی بندہ ڈیمیج نہ کر سکسی جنو میرا دعویٰ سمجھ آ گیا پڑھا چاہ جی او پچھلے نراز بیٹھے پڑھا چاہ دعویٰ پڑھ دا پیا کہ کس قدر ہے بڑایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ انہوں میں کہ سمجھائی جڑے آدھر مولوی جیوے ساڑی موت انہیں نبی دی موت جیوے ساڑی آیات انہیں نبی دی آیات نا بابا ساڑی موت ہو رہے نبی دی موت ہو رہے نانا جڑا کیتے دا ستھرا ہے وہ بندہ بولے کہ کس قدر ہے بڑایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت جوانو ہاتھ پہ جڑنا سیالاں دا بالا جٹ بننا ہاتھ جڑیاں دی لاج رکھا ہے میرا دعویٰ سمجھے آئے میں دعویٰ پیا کردا کہ کس قدر ہے بڑایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت اس دی عظمت اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا او جیڑا نال عرشاں تے پا جان دے نہیں سمجھے تسی بابا جی بڑے ٹھٹے دل نال سمجھنی ہے گل صوفی صاحب مکے دا موچیے چمڑے دی جتی سیندہ ہے بھائی جان توجہ میرے مصطفیٰ دے قدمہ چاندی ہے حضور معراج تے چلے جان دن 7 آسمان تلے مصطفیٰ ہوتے نہیں تو سا بولنا ہے تے میں عقیدہ سمجھاؤنے میں تھے اپنا دعویٰ کھول دا آدن کملہ گل کرے سیانا قیاس کرے نبی دے قدمہ چ نہ لے نہیں نبی دے قدمہ نہ جا رہے نہ سر ہلائے ہو چاہ میری انہاں دے نال گل ہی نہیں جڑے آتے نبی خواب بچ گیا ہے معراج تے میری انہاں نال گل ہے جڑے سمجھ دین جنہیں نبی مکے دی گلیاں چل دہا انہیں ٹھمے ٹھمے کے عرش تے گزر رہے انہاں نال گل ہے وہ بولو توجہ توجہ نبی دے قدمہ نال نالائے لگی سبحان اللہ سبحان اللہ میں دعویٰ کھول دا پیا اگر نبی دے قدمہ چ لگن والی نالین نبی دے قدمہ نال عرش تے چلی جائے سبحان اللہ تے جڑا ترائے راتی لے کے بیٹھا رہی ہے حضرت میں پتہ نہیں کیویں سبحان بھائی میں دعویٰ کیتا ہے اگر تمہیں سمجھ آئیے تو بولو سبحان اللہ پھر میرا عزیز صحابی دی تعریف کر رہے ہیں حضرت تسی کیا تعریف کی تھی ذرا اونچی آواز میں
هم المؤمنون الذين ادركوا صحبت النبی مع الایمان، جس نے ایمان کی حالت میں نبوت کی صحبت کو پایا اسے صحابی کہتے ہیں۔ کیا کہتے ہیں؟ صحابی۔ اسے کیا کہتے ہیں؟ صحابی۔ جڑا ترائے راتی لے کے بیٹھا رہیا نہیں سمجھے جی سبحان اللہ۔ کہے ویکھیو سی نبی اوتھے منبر تے بیٹھا ہے، اے ایتھے بیٹھا ہے، ایمان لائے آندا ہے، مومن ہے۔ سبحان اللہ۔ چلو سیر ہلائے چ میں راضی ہو سبحان اللہ۔ کوئی نبی اتھے بیٹھا ہے، ایتھے بیٹھ کے ایمان لایا ہے، او تو مومن ہے تے اونوں تو سمجھدا ہے مومن، تے جیڑا ایتھے لے کے بیٹھا سبحان اللہ نہیں سمجھے سبحان اللہ اے ایتھے شان سیدنا صدیق اکبر، شان سیدنا صدیق اکبر، شان سیدنا صدیق اکبر۔ اچھا مٹیلے والے او جے دل وچ گل لگے تے بولنا ہے تے ایتھے لے کے بیٹھا ہے سبحان اللہ سبحان اللہ۔ تے شاہ ولی اللہ محدث دہلوی آدن جی ریل تے قرآن سجدہ ہے سبحان اللہ۔ انجے صدیق دی جولی وچ نبی سجدہ ہے سبحان اللہ۔ اچھا تواڈے چوں کیڑا کیڑا جڑا دل جڑا بندہ آدا ہے جو مولوی صاحب اساں اس ترلے وچ ودے ہے کہ ساڈے دل وچ مصطفی آ جائے سبحان اللہ۔ کوئی کھا چوے اللہ تواڈی حیات دی۔ شاہ ولی اللہ محدث دہلوی فرمایا ہے جس غار وچ پہلے صدیق نہیں ویندا اوتھے نبی نہیں ویندا سبحان اللہ۔ تسی شعر لائے تے میں راضی ہو گئی جس دل وچ پہلے صدیق نہیں آندا اس دل وچ نبی نہیں آندا، کیونکہ ضروری ہے جو پہلے دل دی غار صدیق نو صد مار تا میں بتا تھا کہ آمد دا یار سونا صدیق پیارا، آمد دا یار سونا صدیق پیارا، سنیا دے دل دا سہارا رسول نال غار رلیا، اور غار رلیا اور مزار رلیا، جس دم محمد دا دشمن زمانہ، جس دم محمد دا دشمن زمانہ، صدیق اکبر نے لایا یارانا، قسمت دا چمکا ستارہ رسول نال غار رلیا، اور غار رلیا اور مزار رلیا۔ اچھا جی تھوڑی سبحان اللہ ہوئے تو میں دعوے کو اور کھولنا چاہوں تسا نہ بول لے اس وقت اتفاق نو سی میرے جملے نال بابا نبی دے قدمہ مکے دے موچی دی سیتی جتی آوے عرش تے لگی بنی تے جنو کعبے دا غلاف نپ کے مصطفیٰ منگے یا تسا سمجھے نہیں یا بولنا نہیں چاہتے توجہ ہوئی چلو توڑا اتفاق ہی جملے نالی نہ اسی بابا نبی دے قدمچ نہ لے نہ لے عرش تے چلی جا گیا تے جنو مصطفیٰ دو دنیا دے گئے سبحان اللہ سبحان اللہ بندہ پہ کہ فاروقی صاحب تو انہوں پتہ ہے مگر کیڑی گال ہے کہ نبی دی دی گائی بھی ہمکا پرشان تو نہیں ہوگا میں کچھ بھی نہیں یاد ہے کہ سنو میرا مزاج ہی نہیں تسی سبحان اللہ کو نبی دیاں نبی دی کتنی دیاں وہ آدھا کتنی میں کہ یار توں کیوں نو مندہ چار تینوں پتہ ہے جی چار مننا انہوں مننا پڑھا میں کہ یار میرے نال جنہیں تاریخ آتی میں کہ بابا تم مینو چھڑ اپنی پڑھ اصول کافی پڑھ حیات القلوب پڑھ چلو میریاں نہ پڑھ میں آدھا نہ میریاں پڑھ نہ اپنیاں پڑھ اللہ دا قرآن پڑھ کیونکہ مولوی دی بات غلط ہو سکتی ہے پیر دی بات غلط ہو سکتی ہے صوفی دی بات غلط ہو سکتی ہے مناظر دی بات غلط ہو سکتی ہے ثنا خان دی بات غلط ہو سکتی ہے نہ لب دا قرآن بدل سکتا ہے نہ محمد قرآن دا یا ایوہ النبیو کل ازواج کا وبنا میں کہ میری نمان کوئی ٹرک ڈرائیور گول
جڑا سعودی عرب دی ہوے عربی جان دے انہوں قطع پتہ نہ ہوے جو بریلوی کون ہے دیوبندی کون ہے شیعہ کون ہے اہل حدیث کون ہے وغیرہ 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 کوئی کون ہے پر عربی جاندا ہوے او دو کل پوچھ بابا نا تے کا اے دا مطلب کیا ہے جواب آئے گا بیٹی نہیں بیٹیاں بول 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 اس ٹرک ڈرائیور عربی جانن والے دا جواب آئے گا یا ایو ہننا بچو کل ازواج کا بابا نا چلو نہیں بولے تسی بابا نبی دے قدمچ نہ لے نہ وے رب دے عرش تے چلی جائے تو جنو نبی سینے نہ لا کے فرماوے علی تو میرا برائے نہیں بولے تسی علی تو میرا اتھے نہیں اتھے ہی برائے سبحان اللہ چاچا خوشی ایک بندہ کہنے لگا مولوی علی کون ہے میں کیا جس نبی جیا اللہ نے کوئی نبی دنیا تے بھیجیا نہیں اس نبی دے بیران و کائنات علی آتی ہے چلو تسی نہ بولو جنے جی علی کون ہے میں کہ حضور فرمایا ہے فاطمہ تو بدعت منی فاطمہ میرے جگر دا ٹکڑے میں کہ نبی دے جگر دے ٹکڑے دے شوہر نو کائنات علی آتی ہے سنیا رائے بینڈ دے اجتماعات جانے مقصد رب راضی ہو جائے اللہ جنت دے وے خاکوانی صاحب دے اجتماعات جانے مقصد رب راضی ہوئے جنت دے وے 4 مہینے آتے جانے رب راضی ہوئے جنت دے وے مسجد چاہوے سردی وضو کر کے تہجد پڑھے رب راضی ہوئے جنت دے وے میں کیا سن ساری دنیا جنت پہ منگ دیئے پر الحسن والحسین سیدہ شباب آل الجنہ جڑے جنت دے سردار ہیں انہاں دے باپ نو کہنا دلیا تسی میرا خیال تھک گئے میں گل مکا دیں پر میں ذرا بندہ ذرا عجیب جی ہاں میرا پٹھانا روندا ہے خپل بندوبست میں کوئی واری دے دے تے میں اپنی مرضی نال مکانا پر چلے تسی سبحان اللہ کہو تہاڈی سرزی نال مکا دے جڑے بندے تھکے نے وہ سبحان اللہ پتہ لگے ہے کہ ادھے تھکے نے ذرا ماشاءاللہ عزیزان گرامی دوستو ذرا توجہ تے دھیان کرنا ہے نبی دا دادا پہر لے کے آگے فارس دا صغیر ویک کے پیاد ہے کہ توجہ کرائے اللہ اکبر کے کس قدر ہے بڑھایا ہسی مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت خدا دی قسم ہے جے تسی بولو تے گل آ گئی ہے توڑا ایک رولا اور مکا دیں اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا او جیڑا نالین عرشاں تے پا جان دے یار گل بس جس نبی دے قدم چ آون والی نالین دا اتنا مقام ہے اوے حیاتیوں مماتیوں تسی مسیتاں جو ولی کھلے ہو تے بنڈی کھلے ہو تے ایک دوجے نال لڑدے کھلے ہو میں تا اے آنا بھئی تواڈے کولو ایسا ترازو ہے ہی کوئی نہ جے دے نال مصطفیٰ دا مقام تولیا جائے توجہ ہے اتفاق کرو لڑو نہیں اس رسالت نہیں چھڑو تواڈے کول قبر وچ کسے نہیں پوچھنا سبحان اللہ ایک میں گل دسو سیانے بندے ہو تواڈے پوتر دا پیپر ہوے ریاضی دا تے او انگلش چاہی بیٹھو سبحان اللہ جی سبحان اللہ تے تسی آکھنا نہیں ہوئے آ مک پوتر پیپر تیرا ریاضی دا ہے تیاری تو کردا ونے انگلش دی یہ تیرا سبجیکٹ ہی نہیں پوترے تیرا پیپر ہی نہیں یہ نو چھاڑ بابا تواڈے کولے سوال نہیں ہونا کہ حضور زندہ سن یا نہیں اچھا کوئی بندہ ہی تو کہہ دے کہ قبر سادو پوچھا جائے
نہیں نا بولو جیڑا ساڑا سبجیکٹ ہے قبر والا او دی تیاری کریے، جیڑا ساڑا سبجیکٹ ہے قیامت معاشر دے میدان وچ او دی تیاری کریے۔ تے بابا میرے کول پوچھ بھئی جٹ مولوی ہیں تے سانو کوئی سیدھا راہ لا، اسی تے بڑے گمبھیر پیش پے ہوئے ہیں تے مولوی انیک گولی کھلن تے سمجھ نہیں لگدی۔ میں آکھیا ہاتھ جوڑ کے تیری منت کردا، صرف ایک نا عقیدہ بڑا ایک خدا تو گھٹے نہ نجے نو اتفاق کیوں دے ایک ذات خدا تو باقی ساری کائنات تو جڑا ود دے آمنہ تلا علم دے اندر، تقوی دے اندر، زہد دے اندر، جانن دے اندر، معیار دے اندر، مقام دے اندر، رفت دے اندر، بلندی دے اندر، شان و شوکت دے اندر، اخلاق دے اندر، زہد و تقوی دے اندر، ریاضت و عبادت دے اندر، اللہ اکبر کبیرہ محمد مصطفیٰ دا مقام ایوے جو ایک ذات خدا تو گھٹے باقی ساری کائنات تو بس اتنا عقیدہ رکھو، باقی مصطفیٰ دے طریقے نال پیار کرو، مصطفیٰ دی ادا نال پیار کرو۔ قرآن اچ اللہ نے عاشق رسول واسطے جڑا قانون بیان کیتا ہے، قرآن آتا ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، عاشق ہوئے یہ شاہ نبی دے وے انہوں لے لیں سبحان اللہ، یہ شاہ میرا مصطفیٰ دے وے انہوں لے لیں دے۔ وَمَا نَحَاكُمْ تے جتھے میرا مصطفیٰ روکے اتھے سیر ہلائیو چما راضی ہو سبحان اللہ۔ اتھے حضرت حذیفہ بنت یمان رضی اللہ تعالیٰ ملک دی دعوت کھامڑ گئے، دسترخوان لگا پہ ہے، ریاست مدینہ دا سفیر میرے نبی دا غلام حضرت حذیفہ بنت یمان او چاچا 4 مہینے اللہ توجہ کری، سامنے جو آیا نا کھانا تے لقمہ بن کے منہ وچ پاون لگن، آپ دے ہتھوں لقمہ ڈھے پیا ہے، حضرت حذیفہ نے لقمہ چایا ہے، صاف کر کے کھاون لگن، نال علی ان عرق ماریے، او بڑے ڈٹھا لقمہ نہ چاہ، اے لوگا سے نبی دے غلامہ نو کھاون دا دائی نہیں آندا۔ حضرت حذیفہ فرمان دن میں انہاں دی ثقافت تے تہذیب تے لعنت کراں، میں محمد دی سنت عزیز ہے صلی اللہ فرمایا میرے نبی دی سنت ہے، اگر لقمہ دائے پہ آئے ہاتھ چو انہوں چاہ کے کھالا جے کھاون دے قابلے، فرمایا میں نو انہاں دا طریقہ نہیں، میں نو انہاں دی تہذیب نہیں، میں نو مصطفیٰ دی سنت راو کیا ہے ایک کام کرن دے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا نو گھوڑا دیتا گیا ہے، آپ نے گھوڑے تے چڑھنا سواری کرنی بابا میں ادھر ویکھی علی پاک نے گھوڑے دی رگاب وچ پیر رکھے ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، گھوڑے دیاں جادہ پکڑیاں بسم اللہ الرحمن الرحیم، گھوڑے دی لگام پکڑیے بسم اللہ الرحمن الرحیم، گھوڑے تے پلاکی ماریے بسم اللہ الرحمن الرحیم، گھوڑے دی زین تے بیٹھن فرمایا سبحان اللذی سخر لنا ھذا وما کننا لہو مقرنین وإنا الی ربنا لمنقلبون۔ تے بعد گھوڑے تے بہ کے ہن میں ادھر ویکھنا ہے، بعد گھوڑے تے بہ کے نا میرا پیر علی مسکرا پی ہے، لوگاں پوچھیا امیر المومنین رکاب وچ پیر رکھے نے بسم اللہ پڑھی نے سمجھ آندی ہے، بعد گھوڑے دی لگام پکڑی نے بسم اللہ پڑھی نے سمجھ آندی ہے۔ میرا بچہ توجہ کر تے تساں گھوڑے دی زین تے بہ کے سفر دی دعا پڑھیے سمجھ آندی ہے، پر گھوڑے تے بہ کے مسکرائے کیوں ہو؟ میرے پیر علی فرمایا میں مسکرایا تاہاں ججلے میرا محمد بھیا سواری تے بہ کے مسکراندا میں مصطفیٰ دی ادا نال پیا میں نبی دی ادا نال پیا۔ ایک کام ساڑھے کریں نبی تے ریسرچ کرنا ساڑھی ذمہ داری بولو ساڑھا وہ میدان ساڑھا میدان ہے کہ ایسا نبی دی سنت نال پیار کرو۔ اللہ اکبر۔ حضرت عمر بن عاص مصر دا علاقہ فتح کریں گے، سیدنا فاروق اعظم دا دورے 8000 دا لشکرے، جنگ فتح نہیں ہو رہی، قلعہ فتح نہیں ہو رہا۔ حضرت عمر بن عاص خط لکھیا امیر المومنین 3 لائی کھلوتے ہیں۔ اللہ اکبر۔ میرا تبلیغی بھرا بھی بڑا مجبور ہے، تسی آنکھو سبحان اللہ، لیکن اللہ کرے شاءاللہ کہے نو باہر دیا مجبوریاں نو میں ذرا سبحان اللہ کو چاہتا توجہ کر میرا بھی۔ حضرت فاروق اعظم کو خط آیا ہے، آپ نے خط جو پڑھے
آپ نے فرمایا عمر بن ناس لشکر کے بندے نبی پاک دی سنت نہیں چھوڑ دیتی سبحان اللہ ورنہ ہو ہی نہیں سکتا جو 8000 دی فوج ہوئے مصر دا قلعہ فتح نہ ہوئے دوبارہ خط واپس آئے عمر بن ناس ساتھیاں نو کٹھا فرمایا آکھو چا سبحان اللہ یہ جی گلاں تے تہاڈا بلڈ لو ہوئی ہاں ہاں ساتھیاں نو کٹھا فرمایا کٹھا فرما کے فرمایا اے دسو تواڈے جو کیڑا ساتھی ہے جس نبی پاک دی کوئی سنت چھوڑی ہوئے اللہ اکبر کبیرہ ساتھی عرض کیتی امیر المومنین کچھ ساتھی ایو جہل جیڑی جنگ جلے بالکل عروجہ تے کھلی ہوئے تے نماز دا وقت ہو ویندے تے نماز اسا چھوڑیندے جی بولو تو صحیح ہونے نوکر میں صحابہ دا دیواراں تے لکھنا آسان ہے نماز زندگی سجاونا اے اوکھی ہے نوکر میں غازی دا لکھاونا سوکھا ہے تے انہاں تا کربلا وچ بچے کو ہا کی نماز نہیں قضا کیتی اسا نماز دے نیڑے نہ بھی جی ناراض ہو گئے بلڈ لو گے ہو بھائی جلے امت رو عمل والی زندگی دی طرف لایا ہو بولے بلڈ لو گے کرنا دا چسکا واہ واہ سید عطا المحمد شاہ صاحب میرے علاقے تشریف گرنا ایک بندہ بکھر ہی جو ایسا کہ شاہ جی میں تواڈے ابے نو ہی سنے آتے توانو سندا ودا تے شاہ اور یہ نہیں ویکھے نا تے بندے دی ایڈی ایڈی داڑھی آئی انہاں فرمایا وا تو مولوی کا ساؤ بنیا کھلا ہے ہن تک سنت نہ پوری کر سکے یعنی زندگی گزر گئی علماء سنتے ہیں لیکن زندگی دا رخ چینج نہیں جے میں اتھا آمن تو پہلے سود خورا بھی تے اٹھی کے گیا تے سود خورا سمجھ لائے میں نبی دے آمن دا مقصد سمجھیا نہیں میں اتھے آیا ہوں تے تھیا دا ہاتھ آمن علم جل سن کے گیا وقت میں تھیا دا ہاتھ آمن والا تو سمجھ میں نبی دی آمن دا مقصد سمجھیا ہی کوئی نہیں اور میں اتھے آیا ہوں تے پھرانو تھکے دے والا علم تے اتھو اٹھی کے گیا تے وقت بھی پھران تے ظلم کرن والا تے سمجھ میں مریدا آمن دا مقصد سمجھیا نہیں کہ میں اتھو آمن تو پہلے رات کمبل وچ وڑ کے لوگاں دی دھیاں نو میسج کریندا ہوں تے اتھو وڑ کے بھی اوے ہاتھاں تے اوے پھیڑیاں تے بد زمینیاں تے بے حیائیاں موجود ہیں تے سمجھ میں نبی دی آمن دا مقصد سمجھے کوئی کی سمجھے یہ مازک چسکا ہے انہاں کو پوچھو جنہاں پروگرام کرایا ایک ایک گوے تے گئے اشتہار اعلان مولوی آ رہے ہیں عالم آ رہے ہیں لیکن میری زندگی دا رخ چینج نہ ہویا بابا میں نو کی فائدہ جی سائی نماز دی تیاری وچ مسواک رہ رہی ہے صحابی یہ نہیں آکھے جو نماز چھٹ ویندی ہے کہ شرع ویندا ہے آپ نے فرمایا ہن فوراً سارا لشکر تے نہر دے کنارے تے بو تے اپنے مسواک کڑ کے نبی پاک دی سنت زندہ کرو تاکہ برکت رحمت نور آئے صحابہ جو بیٹھن علماء کرام موجود ہیں صحابہ مسواک پہ کریں تے دشمن بے تھا کھلا ہے انہاں کہ یار اگے تے انہاں دی ہر چال دا مقابلہ کریں دے آئے ہیں تے اے جڑی نمی سٹریٹجی نہ بڑھائی ہے نا داند تیز کرن والی اے دا متبادل ساڈے کو لوں کوئی نہیں تے بھرم بچائیے اگے چنگے رہ کھلے ہیں ون کے قلعے دی چابیاں دیوا ہے تے شکست تسلیم کر سبحان اللہ اے جوانوں مٹیلا دے جوانوں جدوں میرے نبی دی سنت زندہ تھئیے اللہ نے بغیر لڑائی دی جنگ فتح کروا اپنی زندگی حضور کی سنت پیدا کرو تول ای مجمع چو ٹوٹل 20 بندے میں چندہ کردہ پہ ہاں 20 بندے کی ہو جائے کھڑے ہو کڑے اکو مولانا پائی تو سنو نبی دی شان سنائیے صحابہ دا مقام سنایا ہے تے اے والا سانا سونے نبی دی سنت پوری چکرے سو 20 صاحب جنہاں دی کائی نہیں او نہ کھڑے ہوئے نعرہ تکبیر اللہ تیری حیاتی کرے تے تینو جنت اللہ صدیق اکبر دے نام عطا فرمائے ماشاءاللہ تو جا نعرہ تکبیر ماشاءاللہ
تیسرا ساتھی ہمت فرماؤ نعرہ تکبیر، چوتھا ساتھی ماشاءاللہ اے پنجواں بابا اللہ تیری حیاتی کرے شالا جیندہ بتے کھڑے رہو رب دی رحمت آندی پئی ہے ہاں ماشاءاللہ چھواں ساتھی جیڑا داڑھی مکمل پیا کرے کوئی کسے نو اشارہ نہ کرے جس تے دل تے محمد دی عزت دی رحمت آندی پئی ہے انشاءاللہ او جدو کریے ذکر محمد دا تے محفل نو سرورا جاندا ہے ماشاءاللہ یہ 8 ساتھی ہو گئے 9واں ساتھی ماشاءاللہ ہمت فرما لو 9واں ساتھی توجہ نال 9واں ساتھی جڑا داڑھی رکھی سی اپنی سنت پوری کرے سی ماشاءاللہ اللہ سبحان نعرہ تکبیر 10واں ساتھی ماشاءاللہ اللہ اکبر 10واں ساتھی جڑا داڑھی مکمل کرے سی اپنے چہرے تے نبی دی سنت سجے سی ماشاءاللہ او میرا چاچا کھڑا ہوندا پیا انشاءاللہ تے دل چاندی پئی انشاءاللہ یہ چاچا کھڑا ہوندا پیا پیچھے نہیں دیکھنا ماشاءاللہ اللہ تھوڑی حیاتی کرے ماشاءاللہ نعرہ تکبیر ماشاءاللہ اسے باپے تے مڑی نگاہ الحمدللہ اللہ اکبر کبیرہ 11واں ساتھی جڑی نبی دی سنت پوری کرے سی جی ماشاءاللہ قبول ہو گئی حضرت محفل قبول تھی گئی انشاءاللہ نعرہ تکبیر اللہ بابا تیری حیاتی کرے انشاءاللہ کہنا محتاج نہ ہوئے اللہ تنو اپنے درباری چو نبی دے صدقے بہو دے ماشاءاللہ 12واں ساتھی ماشاءاللہ 12واں ساتھی کھڑے ہو نعرہ تکبیر ماشاءاللہ 13واں ساتھی ماشاءاللہ کوئی مولوی پیسے اندر چندہ کرے دے میں نبی دی سنت زندہ کرن دا چندہ میرے آقا فرمائے جڑا پر فتن دورے میں محمد کریم دی ایک سنت اوے نعرہ تکبیر زندہ باد بابا زندہ باد 15واں ساتھی ماشاءاللہ 16واں ساتھی نعرہ تکبیر 17واں ساتھی یہ نہیں کھڑو یا ماشاءاللہ اچھا ساؤنڈ اے تو ارادہ لکھ لو ماشاءاللہ اللہ تیری حیاتی کرے 18واں ساتھی 19واں ساتھی نعرہ تکبیر 19واں ساتھی کھڑا ہوئے جل 20 ساتھی کھڑے ہوئے میں زہرا دے اس شہزادے دی گل کرنی ہے جس کربلا سب کچھ لٹا کے قرآن بھی ماشاءاللہ 20واں ساتھی ساڑھے دلاتے پورے ہو گئے ماشاءاللہ اللہ تشریف رکھو میں تو آتے راضی ہو گیا مٹی لے آلے ہو اللہ بھی تو آتے راضی ہو گیا انشاءاللہ ایک کیمرہ توڑی ویڈیو بڑھا رہی ہے ایک رب دی رحمت دے کیمرے توڑی ویڈیو بڑھا رہے ہیں انشاءاللہ اور میرے نال بولنے جندہ پیر حسین اور ساڑھے دلاتے حسین دیئے شاہی حسین ساڑھا پیر لگ دائے اور چانا فاطمہ دا اور چانا فاطمہ دا اور لاڈلا علی دا نبی دی تصویر لگ دائے تے بابو زما کی رپلے دی رہی پڑھ قرآنو اور یادیں دی رہی اور چھولی فاطمہ پتول وچکاری تے حافظ شبیر لگ دائے تے تیرا ہیٹ نماز زیادہ کی تھی جڑے کرے سو بولو جڑے مسیح کو پائی کے ڈب سو وہ نہیں تے جڑے نمازی بن بھئی سو ذرا اچھی بولو یار کہ تیرا ہیٹ نماز زیادہ کی تھی نہیں کوئی بھی نماز قضا کی تھی بے نمازی جھوٹے عاشقاں دا طاہر حسین کیویں پیر لگ دے دوجا چندہ میں ایک کردہ بتاؤں جنہاں دے ماں باپ زندہ ہے جندے اماں تے ابا او میرے نال مسجد وچ بیٹھ کے وعدہ کرو کہ مولانا فاروقی صاحب اساں قرآن سنے ہیں نبی دا مقام سنے ہیں سونے آقا فرمایا جو ماں دے قدمہ تلے جنت ہے
تے باپ جنت دا دروازہ ہے. او بندے ہون ذرا اپنے ہاتھ کھڑے فرماؤ جنہاں دا ایک پختہ ارادہ ہے جو اماں تے ابے صد ماریا تے مسکرا کے جواب دی سائیں. شاباش. زندگی انہیں کاوڑ نہ کر سائیں, متھے تے وٹ نہ لائے سائیں, جلے اماں تے ابے سڑیا جی کر کے جواب دی سائیں. اللہ تھوڑی زندگی کرے. ہاتھ تلے چکرو. اے میں دو میں ارادے اس تو لے, اے میں دوچہ ارادہ پتہ ہی کیوں لے ہے اس تو لے ہے جو اس وقت میرے نزدیک معاشرے کی سب تو زیادہ مظلوم ترین طبقہ ماں تے باپ. ماں تے جنہ نو پالے تے ہن نو رل کے انہاں نوں نہیں پہ پاس. اس کے بعد کدی پورا پروگرام کرے ساں مٹیلے آلے جو میں کو صدے ہوئے اماں دے ابے دی شان اچ پورا پروگرام کرے ساں تاکہ او بے اولاد نافرمان بے اولاد جڑی اماں تے ابے نو ستائیں دی کھلیے اللہ کرے کہ اماں تے ابے نو راضی کرن والی. اتنا ضرور آکھا میرے بزرگاں لکھے ایک بندے واسطے 200 ولی دعا کرے, دوجے واسطے کلیاں دی اماں دعا کرے. فرمایا 200 ولی دے ہاتھ جو طاقت نہیں جڑی کلے ماں دے ہاتھ. میرے کریم اللہ انہاں بڑا ساتھ دیتا ہے. اللہ انہاں نو مسئلہ توحید تے مسئلہ عزت ختم نبوت تے نبی دے صحابہ تے نبی دی آل تے اولیاء کرام دی عزت تے انہاں نو آپس وچ مجتمع فرما. اللہ انہاں نو تقسیم کار تو بچا. اگر میری گفتگو دوران گفتگو کسی عزیز کی دل آزاری ہوئی ہوئے تو میں اللہ کی بھی معافی دا طلبگار ہوں. مالک کریم سانو صحابہ آل بیت پیار عطا فرمائے, صحابہ آل بیت عزت عطا فرمائے.